نوجوانوں پادری میں سرنو کہنے لگا میں سواز سے باہر آیا ہوں، کہنے لگا میں انجیل دے پڑھیا یہ تھے ایک نبی گزرے گا آخری نبی نے سے درخت دے نیچے آرام کرنا ہے، کہنے لگا او دن گیا تھی اج دا آیا ہوں اس درخت دے سامنے بے کے بیخدا رہا ہوں اج تک کسی اس درخت دے نہ ٹیک نہیں لگائی کیونکہ دن اللہ آخری نبی ٹیک لگاوے گا جب محمد نے ٹیک لگائی میں سمجھ گیا آخری نبی ہے، کہنے لگا میں سرائے اللہ دا آخری نبی ہے، کہنے لگا لوگی سمجھ دینے میں 400 سال تو عبادت پیا کرنا، کہنے لگا جے سچی پوچھیں عبادت تے بہانا سی میں تے محمدی راہ وچ کلی پا کے بیٹھا رہے۔ میری ملت دے نوجوانوں کونین دے والی دی کتنی پاکیزہ زبانی ہے کہ مکہ المکرمات عرب دے اندر حضور محمد کہہ کے یا احمد کہہ کے نہیں پکاریا جاندہ، صادق تے امین کہہ کے پکاریا جاندہ ہے۔ نبی کریم علیہ السلام نو امین کیوں کہہ دنے انج تے امانت دار ہے، پر کدے قرآن پڑھ کے بیخ اللہ نے قرآن جو فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، فرمایا منو قسم اس امین شہر دی اتھے ایک رب دا امین واسدہ ہے تے رب نو اس امین دی امانت داری نال اینا پیار آیا کہ رب نے پورے شہر دا نا ہی امین رکھ دیتا فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ منو اس امین شہر دی قسم کیونکہ اتھے رب دا امین واسدہ ہے۔ اس صادق کیسا ہے کہ جڑا نال لگ جائے نا کوئی صدیق بن جاندہ ہے کوئی صدیقہ بن جاندی ہے، ایسا میرا نبی صادق ہے۔ اتے ہوگی کملی والے دے کردار دی گل، آؤ درہ مکہ دے اندر ایک اور عورت دا بھی ذکر کریے۔ عرب دا معاشرہ کے جتھے نہ ماں دی عزت نہ باپ دی عزت نہ بیٹی دی نہ بہن دی نہ بیوی دی کسے رشتے دی عورت دے تعلق دے نال کوئی عزت نہیں۔ ماں او دا کردار ہے کہ باپ دے مرن تو بعد نوجوان بیٹا جڑا پہلا بیٹا وڈا بیٹا ہوئے او اپنی ماں نال شادی کر لیں، ماں دی قدر کوئی نہیں، بیوی نو تے پاؤں دی جتی سمجھ دے، بیٹیاں تے بہناں نو تے زندہ ہی درگور کر دے دے۔ تھوڑا جے ادھر میرے ساؤنڈ والے نہ رابطہ ہو جائے کوئی مزہ نہیں آ رہا، نہ کوئی آواز نہ کوئی ردم۔ نبی کریم علیہ السلام دے اس دور مقدس دے اندر دور جہلیت حضور دے اعلان نبوت پہلے عرب دے اندر ایک میلہ لگدا سی جنہوں اوکاز دا میلہ کیا جاندہ سی، اتھے ہزاراں دے اجتماع چ سٹیج لگا کے ایک شاعر اٹھ کے اپنی بیوی دی شان چ نظم پڑھ دے، کہتا میری بیوی دی زلفاں اس طرح دیاں، میری بیوی دی اکھ اس طرح دی، میری بیوی دی ہونٹ اس طرح دے نے۔ غیرت مند انسان اپنے گھر دی عورت دا نام بھی لوگاں دے سامنے نہیں لیندا، مگر او اپنی بیوی دی شان چ نظماں پڑھ دے نے تو لوگ واہ واہ کر دے نے، یعنی کہ عورت دی کسے لحاظ نہ کوئی قدر نہیں۔ پر اس قدر گندے معاشرے چ ایک عورت ہے جنہوں عرب دے لوگ اس عورت نو ملیکۃ العرب کہہ دے عرب دی ملکہ، تے دوسرا دا لقب طاہرہ پاک عورت، جنہوں اپنی اماں دے ذکر تے سکون پہ مل دے نا، میں اماں خدیجہ دا ذکر چھڑن لگا او بولے سبحان اللہ، میں مومنہ دی ماں دا ذکر کرن لگا، او حضور دی پاکیزہ شادی دا ذکر کرن لگا۔ اللہ کرے اس شادی دا صدقہ اللہ انہ دی شادی چا برکتاں سکھ خوشیاں سکون دیاں دولتہ میسر کرے۔ اس دور دے اندر عورت نو کیا جاندہ ہے طاہرہ پاک عورت، دولت اتنی کہ سارے عرب دے امیران دی دولت ایک پلڑے چھتے، اماں خدیجہ دی کلی دولت ایک پلڑے چھ رکھی گئے تے آپ دی دولت سب تو زیادہ سی۔ 2 مرتبہ شادی ہوئی تو دونوں مرتبہ بیوہ ہو گئی ہیں۔ فرما دیا میرا خیال ایسی ہونا میں شادی نہیں کرنی، اللہ نے جڑی اولاد دیتی ہے انہوں پالاں گی تے کاروبار اتنا وسیع کاروبار کران گی۔ وقت گزردہ جا رہا، مکے دے بار ایک ککھاں دی کلی ہے، اس ککھاں دی کلی چ ایک نوجوان ہے جدا نام ورقہ بن نوفل، اماں خدیجہ دے چاچے دا بیٹا ہے، آسمانی کتاباں دا عالم بھی ہے تے حافظ بھی ہے، انجیل بھی پڑھ دے، تورات بھی پڑھ دے، زبور بھی پڑھ دے۔
مکے دے باہر انہیں ڈیرا لگا لیا کہ مکی بت پرست نے تے میں انہاں دی بتاں دی پوجا نہیں کرنی وحدہ لا شریک نو منن والا انہیں جا کے مکے دے باہر ککھاں دی کلی تے ایک پہاڑ دی غار وچ پناہ لئی اوتھے اللہ اللہ کرنا شروع کر دیتی اما خدیجہ نے کدے کدے اودے کول جانا انہیں اٹھ کے کھلو جانا کہ ملیکۃ العرب آئی ہے عرب دی ملکہ آئی میری باجی آئی اٹھ کے کھلو جانا اما خدیجہ کہنا میرا دل پریشان ہے اے ورقہ بن نوفل میں اللہ دا کو کلام تے سنا انہیں کدے زبور کدے تورات کدے انجیل دی تلاوت سنانی تے آپ نے سکون ملنا ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کل بیٹھیاں او تلاوت انجیل پیا کردہ تے کہنے لگا باجی خدیجہ جے اجازت دے میں تے آج تینوں ایک راز دی گل سناواں اما خدیجہ فرما دیا سنا ورقہ بن نوفل اشارہ کر کے کہنے لگا او جڑا دو پہاڑاں دے درمیان او مکہ شہر ہے نا ان آسمانی کتاباں چ لکھے کہ سب مکے دے اندر ایک اللہ دا نبی ہون والا ہے جدی توجہ اچھا بولے سبحان اللہ کہنے لگا او جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر ہے انہاں کتاباں چ لکھے تھے ایک نبی آوے گا اما خدیجہ الکبریٰ بڑی حیرت نہ وے کے فرما لگیاں ورقہ اتے چور نے اتے ڈاکو نے سود دا کاروبار کرنے والے شرابہ پین والے اس گندے ماحول دے اندر کوئی نبی بھی آوے گا ورقہ کہنے لگا کہ ہاں کتابہ چ زبور انجیل تے تورات چ لکھے تھے کہ نبی آوے گا اما خدیجہ واپس آ گئیاں ہن پڑھا قرآن کے انہاں کتابہ چ لکھیا سی نبی آوے گا سنی ماں دا پتر بولے سبحان اللہ تقریر ہون شروع لگی ہے جب میں تانوں گراؤنڈ بنا کے دے رہا سا تعارف کروا رہا کہ میں کیڑی شخصیت دا ذکر کرن لگا اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل ارشاد فرمایا ایوئی نبی آیا جدہ ذکر تورات وچ بھی پڑھیا انجیل وچ بھی پڑھیا نوجوانوں اما خدیجہ الکبریٰ ورقہ بن نوفل کھلوئی اٹھیاں آگے رات آرام کر دیاں نے ادھی رات تک فرما دیا میں سوچ دی رہی کون نبی ہے مکے جو کیڑا تاجر جڑا نبی بنے گا کیڑا چودھری جڑا نبی بنے گا فرما دیا ادھی رات ڈل گئی اما خدیجہ فرما دیا میری آنکھ لگ گئی فرما دیا میری آنکھ لگی میرے خواب دے اندر میں عجیب منظر دیکھے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا اما خدیجہ فرما دیا سورج میری گودی دے اندر آیا او دی روشنی مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی اما خدیجہ فرما دیا میری آنکھ کھل گئی ساری رات فرما دیا میں نیند خماری سے گزاری صبح اٹھ کے ورقہ بن نوفل دی کھلی سے آ گئیاں ورقہ بن نوفل نے اٹھ کے آکیا باجی خدیجہ کل بھی آیا ہوں اج بھی آ گئیاں فرمان لگیاں بے ورقہ اج میں بڑا عجیب خواب دیکھیا ہے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی سے آ گیا لوما مشرق وچ بھی جا رہی ہوں مغرب وچ بھی جا رہی ہوں ورقہ بن نوفل نے پرانا جے صندوق کھولیا اودے وچ کوئی پرانی جی کتاب نکالی کدے کتاب دے ورقے ویکھدا ہے کدے اما خدیجہ دا چہرہ ویکھدا ہے کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دس رہا اس مکے سے کلا دا نبی آوے گا فرمان لگیاں مینوں یاد ہے کہنے لگا تیرے خواب دی تعبیر ہے ایک دن بیڑا تیرا آوے گا گودی تیری ہی ہوے گی بیچو نبی ہوے گا تیرے گھر جو نبوت دیاں شواواں اٹھن گیاں لوواں مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان لگو نبی تیرے گھر ہی ہونا ہے تیرے گھر آوے گا اما خدیجہ الکبریٰ بڑی حیرت نہ فرما لگیاں بے ورقہ میں آتے سورج ویکھے آئے کہنے لگا تی ہو بھی سورج ہی ہے ان پڑھا قرآن کے سورج تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی ہاتھ چکو میں نو پتہ لگے میں جوندے جاگ دے تھی بیٹھا کوئی اور محفل ہوندی کہ میں محفل والے نے پوچھنا سی کہ بیلیاں لی کو لنگر بھی ہے کہ نہیں تے یہ تے شادی دا موقع تھے تے لنگر ہے ہی ہے سنیاں دا عرس ہوئے میلاد ہوئے 11ویں ہوئے شادی ہوئے ختم ہوئے لنگر تے ہے پھر اسی بڑے خوش بختاں سی میلاد حضور دا منانے ہیں سانو لنگر بھی حضور دا ملتا ہے تے سیانے کندرے جدہ کھائیے
او دا گائیے جدی امی نے دس کے بھیجیا کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی انا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیر تینوں چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجے آئے سراجم منیرہ ایک سراج او بھی سراج او جڑا آسمان تے چمکدہ انہوں بھی سراج پر قرآن نے انہوں سراجم وہا جا کے آئے تے منیر پتہ کنوں کے ہے پڑھن قرآن اللہ نے ارشاد فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا قرآن چ رب نے چن نو منیر کیا سورج نو وہاج کیا اللہ کریم انہوں سے تندرستی دے جی فضل کرے سراجم وہاجا سورج نو کیا ہے تے قمر منیرہ چن نو کیا ہے جدو آئی نا کملی والے دیواری نام سورج والا لے لیا تے صفت چن والی لے لیا نا سراجم وہاجا کیا تے نا قمر منیرہ کیا فرمائے سراجم منیرہ یعنی نام سورج والا تے صفت چن والی یا اللہ انج کیوں فرمائے سورج دن نو چمک دائے چن رات نو چمک دائے یہ سورج ہے پر اوہ جڑا دنے بھی چمک دائے تے راتی بھی چمک دائے کیونکہ سراج منیر آئے نا تائیوں تے صحابہ فرما دے سن کا ان شمس تجری فی وجہ ہی انج لگ دا سی جوے سورج محمد دے متھے چے چمک دائے اجادت ہوئے تے دا ترجمہ میاں محمد بخش کلو کرواما او یار اچھا بولو سبحان اللہ جتے میں شروع ہویا پیڑا بڑا لمبا ہے اچھا بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے پتھر دل والا تکیں تے اکھیں پانی آوے سورج وانگ نورانی متھا او بھی سورج ہے پر فرق پتہ کیے رات 10:30 ہو گئے تھے اتنے بندے بیٹھے ہیں آؤ نا رل کے در آسمان دے سورج نو آواز ماریے کہ سانو سورج تیری لوڑ پہ گئی تے 2 گھڑیاں آویں تے صحیح آوے گا نہیں نا انہیں کہنا میں اپنے ٹائم نال صبح آواں گا یہ دا مطلب ہے سورج نو لکھ بار بلائیے نہیں آوندا پر کملی والا وہ سورج جدو بلائیے اودو ہی آ جاندہ وہ غلام قبر چواج ماری ہوتے بھی آ جاندہ اے سورج ہے نا دنیا دا اے زمین دے اتے روشنی کر دے میں پچھلے سال جاپان گیا نا تو اتو رات حضرت میں رات ٹوکیو شہر چو میں رات کو 2:30 بجے گزریا میرے بیلی کہنے لگے آسی صاحب اے عمارت چھت جا کے بیکھنی ہے تے آؤ ذرا گڈی چو بار میں پوچھا جی عمارت کیڑی بڑے لوگ تھے رات 2:30 بجے جا رہے میں کہا جی کی کرن جا رہے انہاں کہا جی سورج جدو دنیا تے چمک دے نا سورج دی پہلی کرن جڑی زمین تے آندی وہ اس بلڈنگ تے پہندی انہوں سن رائز یا سن شائن غالباً اس بلڈنگ دا نام سی وہ کہندے نے انہاں آکھیا کہ آسی صاحب سورج دی پہلی کرن زمین تے جڑی دنیا تے پہندی ہے اس بلڈنگ تے پہندی ہے لوگ پوری دنیا چو سفر کر کے اس بلڈنگ نو ویکھن آندے نے او صبح دی کرن پہلی ویکھن آندے نے تے آؤ چلیے وقت نہیں سی میں کہا پھر کدے آماں کے چلیں گے انج میں حضرت کھڑکی جو باہر دیکھا نا تو بلڈنگ بہت اچھی تے بلند میں خیال آیا کہ آج جڑا دنیا تو سورج جدو چمک دینا تو
او دی جڑی پہلی کرن زمین تے آندی ہے او اچھی بلڈنگ نو پہلے روشن کر دیئے تے نیویاں نو بعد روشن کر دیئے جو جو سورج اوپر آندا ہے او پھر پہلے اچھیاں نو پھر نیویاں نو روشن کر دے اے دا مطلب ہے آسمان دا سورج پہلے اچھیاں نو روشن کر دے پھر نیویاں نو روشن کر دے پر او جڑا مدینے دا سورج ہے نا او بلال ورگے نیویاں نو چک کے پہلے کعبے دیاں چھتاں تے چڑھا کے اچھا کر دے پہلے اچھیاں نو روشن کر دا اے نیویاں نو روشن کر دا اے نیویاں نو کعبے دیے چھتاں تے چڑھا کے اچھا کر دیں دے تو گرامی قدر حضرات او بھی سراج اے بھی سراج اما آج خدیجہ فرما دیا کہ میں خواب جو ویکھیا سورج میری گودی چاہ گیا ورکا نے آکھیا او نبی تیرے گھر آوے گا ہن اما خدیجہ گھر آئیاں نا تے دن بھی سوچنا تے رات بھی سوچنا او سورج کیڑا ہے مکھے جو کون ہے جڑا او سورج ہے او نبوت والا سورج ہے چند دن گزرے تھی اما خدیجہ دے بھائی دی شادی نبی کریم دی پھپھو حضرت صفیہ نال ہو گئی ہن پھپھو نبی دی بھابی خدیجہ دی حضرت صفیہ تے حضرت خدیجہ نے جدو کٹھیاں بیٹھنا نا او حضرت صفیہ میرے نبی دی پھپھو کہ جدو نبی پاک ماں دی گودی چاہے تے کمرے چ جڑی پہلی عورت آئی سی نا او حضرت صفیہ آئی سی یعنی کہ بچپن تو میرے نبی نو پالیا بھی تے پیار بھی کیتا ہے تے بھتیجا پر پھپھو نے پترا مانگو پالیا پھپھو دا پیار بڑا سی نبی کریم نے جدو خدیجہ تے صفیہ نے کٹھیاں بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ من احب شیئن اکثر ذکر ہوں جدو کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے اما خدیجہ نو پتا کی کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے تے نام یو دا محمد تے کوئی او سونا ہے کوئی او جنہوں لگتا بولے کوئی ہو پھر بولے کوئی ہو سونا ہے ایسے لئے سینکڑوں لوگ بیٹھے ہو توجہ کر کے ویکھ لو ایک دی شکل دوسرے نال نہیں مل دی دوسرے دی تیسرے نال نہیں مل دی تیسرے دی چوتھے نال چوتھے دی پنجویں نال شکل نہیں مل دی اتنے افراد بیٹھے ہاں سارے دا نک بھی ایک ہی جگہ لگا ہے اکھیاں بھی ایک جگہ نے ہونٹ بھی ایک جگہ رخسار تھوڑی اے پیشانی سارے عذاب بھی ایک جگہ نے تے جگہ بھی بس اتنی ایک گرائی ہے لکھاں تے ارباں تے خرباں رب نے بنا چھڑے ارباں موجود نے خرباں جے آنے نے پر ایسا ہوا الذی یصورکم فی الارحام کیف یشاء ایسا مصور انیاں تصویراں بنائی جاندہ ہے تے جگہ بھی اینی وچی بنائی جاندہ ہے عذاب بھی جگہ چینج نہیں کردہ پر ایسا مصور ہے نا ایک دی شکل دوجے دی چیزیں نہ تیجے دی چوتھے نہ لے ملن دیندہ اور میں نے سچی دوسے مانگر شریف والے ہو جڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناؤں دا انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا انہیں اخرے انجدہ بنا دیتا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا تو گرامی قدر حضرات حضرت صفیہ نے اکھنا کوئی ہو سونا ہے تے کوئی ہو سونا ہے ان میں دیتے بحث کرا میں نے وقت درکارے پر آؤ گا لگے ٹوریے جی اچھا گرامی قدر حضرات اما خدیجہ دنا سالانہ قافلہ تجارت ملک شام وال جا رہے حضرت صفیہ نے دیکھا کہ خدیجہ پریشان قریب آکے کہنے لگیاں کیوں پریشان ہو کہنے لگیا قافلہ ملک شام چلے ہیں تو اتنی میری مال تے دولت ہے پر میرا کوئی خامد نہیں پتر جوان کوئی نہیں کاش کوئی میرا بھی ہوندہ تے میرا سامان بیچ کے ہوندہ لوگاں نو پیسے دے کے بیچ نہیں ہیں لوگ ادھا میں نو دن دنے ادھا کھا جان دنے اتھے نہ کوئی دیانت دار ہے تے نہ کوئی امانت دار ہے تے حضرت صفیہ بول کے فرما لگیا خدیجہ یہ اجازت دے میں تے ایک امانت دار نو بلاواں اما خدیجہ کہنے لگی ہیں اس گندے معاشرے چ امانت دار کتھے تے صفیہ بول کے کہنے لگی ہیں او ایڈا امانت دار ہے کہ سارے بے ایمان بھی انہوں امین کہہ کے پکار دینا ہے وہ ایسا امانت دار ہے حضرت خدیجہ نے پوچھا کون ہے تے صفیہ فرما لگی ہیں یاد کر خدیجہ میں تینوں کہنی ہے نا میرا ایک بھتیجا محمد ہے انہوں سارے مکے والے امین کہہ کے پکار دینے اجازت دے تے انہوں بلاما تیرا کاروبار سنبھالے اکھیا بلاؤ ان نوجوانوں اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ اما خدیجہ نے نفیسہ نو بھی بلا لیا حضرت صفیہ نو بھی بلا لیا صفیہ نے نبی پاک نو پیغام بھیجا ذرا خدیجہ دے محل تے آؤ
ادھر درمیان ایک باریک جہا کپڑا تے پردہ ہے اور سامنے دروازہ جتھوں گزر کے میرے نبی نے ہونا ہے. ادھر خدیجہ صفیہ تے حضرت نفیسہ بیٹھی آنے. قبلی والے خرامہ ٹوڑے ٹوڑے مکے دی گلی وچوں آئے نا. جدو پردے دے سامنے آ کے اے انج کر کے دروازہ کھلیا نا تے اما خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے پئی تے دل آو گیا. دل آو گیا گئے تے اوہی سورج جڑا میں خواب وچ ویکھیا سی. ان میں کیڑا رنگ دے ماما خدیجہ فرما دیا جدو کملی والے دا رخ انور ویکھیا. آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھبل وہ سناؤ کہ سخن مولا بھونک دیا سختن من. اے ہو گئی ہندی تے زیادہ دے ہوتے دا پنجابی تے ترجمہ میاں محمد بخش کل کروا کے دے وہاں. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے. اے ہاتھ نہ چکے ہو مت کدھر کوئی شہید نہ ہو جاوے. آر بیگری رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل زلفے مہید جان چلے ان کے نلے آنکھیں ملا محمد دل لٹ کھڑیا دل میرا. بھائی آنکھ نلے آنکھیں ملا محمد دل لٹ کھڑیا دل کملی والے خرامہ ٹوڑے ٹوڑے آکے نہ تے پردے دے اس پاس سے بہ گئے. نبی کریم نے فرما پھوپھو جی میں نے کیوں بلایا ہے؟ اما خدیجہ فرما لگیاں جی میں بلایا کیا کیوں بلایا؟ تے حضرت اما خدیجہ کہہ لگیاں جی میرا کاروبار تے تجارت دا کاروبار دا قافلہ جا رہے ہیں ملک شام. میں چاہنی ہوں تسی میرا سامان بیچ کے آؤ. نبی کریم نے فرمایا خدیجہ میں تیرا سامان بڑی دیانتداری تے امانتداری نال بیچ کے آواں گا. اما خدیجہ دے لباں چ ایک جملہ نکل گیا کہنے لگیاں کہ تنخواہ کنی لو گے. ہائے ہائے ہائے. ادھر اما خدیجہ دے لباں چ نکلیا جملہ تے میرے نبی دی ہاشمی رگ پھڑ گئی. سرکار اٹھ کے نہ تے ناراض ہو کے ٹر پہ تے میرے نبی نے فرمایا خدیجہ اسی کو تینوں تنخواہ لین والے لگنے. تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اسی کو تینوں تنخواہ لین والے لگنے ہیں. کیونکہ کون ہے دیوالی دا سارا خاندان تجارت دا کاروبار کرنے والا عظیم تاجر سن میرے نبی دے داد کے حضور دے پردادے دادے باپ سب چاچے سارے تاجر. اے تے نبی کریم پھوپھو دے کہنتے آگے. جدو میرے آقا ٹورے نا تے ماں خدیجہ دا دل دھڑک گیا تے پوچھو آواز دے کے فرما دیا محمد تسی کیوں میں راضی ہو؟ میرے نبی نے مڑ کے فرمایا خدیجہ میں تیرا سامان تے بیچ کے آواں گا پر جڑا منافع ہوئے گا نا وہ ادھا تو ہڈا تے ادھا ساڈا. بارگیننگ ہو گئی نا تے اما خدیجہ نے جدو سنیا تے کہہ لگے جی میں نے منظور ہے. تے دل وچ کہہ لگے جتھے دلان دے سودے ہو جاؤں اتھے مال دے سودے تے نہیں نہ کری دے. جدو دل ہی دے دیتا. ان کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو اما خدیجہ دے نال ایک کمٹمنٹ کر لینا ہن نبی کریم علیہ السلام نے بلایا گیا کہ تجارت دا قافلہ تیار ہے تے تجارت دا قافلہ ملک شام جانا ہے تے آ جاؤ. ادھر نبی کریم آگے میں کتابت پڑھیا کہ ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ جن امیہ بن خلف صفوان بن امیہ اخنس بن شریح جنہیں بڑے بڑے مکے دے تاجر سننا انہاں سارے دا سامان اس قافلے چ سی پر انہاں سارے دا ایک پاسے تے اما خدیجہ دا کلی دا سامان سب تو زیادہ سی. اما خدیجہ دا ایک بڑا پرانا نوکر سی. اما خدیجہ الکبریٰ نے انہوں بلایا تے او پچھلے کمرے چلے گئی.
تو جا کے فرمان لگی ہیں میسرہ ہر سال میرا سامان تو لے کے جانا ہے، اس بار بھی تو جامے گا، پر اگے مالک بن کے جاندہ سا ہون غلام بن کے جانا ہے۔ میسرہ اٹھ کے کھلو گیا تے کہہ لگا خدیجہ میں تیرا غلام ہوں، میں کسے ہور دی غلامی نہیں کرنی، میں نو کدہ غلام بنا لگی ہیں۔ کھڑکی کھول کے نہ تے اور نیچے نبی پاک صلی اللہ علیہ وسلم والگلی چی اشارہ کیتا، کہہ لگی ہیں تو او دا نوکر بن کے جانا ہے۔ میسرہ دی نگاہ حضور دے رخ انور تے پئی نا تے بیٹھ گیا تے بیٹھ کے کہنے لگا جے اے دی غلامی کرنی ہے تے تینوں کہن دی لوڑ کوئی نہیں، انہوں ویخ کے غلامی کرنو دی پیا کردہ ہے۔ میں تیار ہوں، میں دا غلام بن کے جاماں گا۔ اماں خدیجہ فرما دیا تنخواہ میں تینوں ڈبل دے مانگی پر میرا ایک کم کر کے آمیں گا۔ اکھو کم کی اماں خدیجہ فرما لگی محمد نو عربی جو لوگ صادق تے امین کہندے نے، پر سنیا کہ سیانے کہندے نے جے انسان دی اصلیت وکھنی ہوئے ادھنا سفر کرو، تو سفر تے چلے میں نو آکے دسی کہ محمد دا کردار کی میں دے اصلیت کی اماں خدیجہ الکبریٰ نے میسرہ نو اس چیز دے پیسے دیتے کہ تم محمد دا کردار بیٹھ کے ہونا ہے۔ انہوں گرامی قدر حضرات جدو قافلہ ٹوریا نا، نبی پاک دیا پھوپھو بھی آگئے یہاں تے چاچے بھی آگئے، ماگر شریف دا کو نوجوان ہوئے، وہ پہلی بار کم تے جاوے نا تے پیر صاحب کو لاوے گا حضرت میرے لیے دعا کریو میں باہر چلے ہاں، اللہ میرے کاروبار چتے میرے سفر چ برکت دے وے۔ کوئی آکے ماں دے قدم پھڑ کے آکھے گا امی جی میں سفر تے چلے ہاں پہلی بار، میرا امریکہ دا ویزا لگا ہے، یوکے دا ویزا لگا ہے، میں باہر سعودی عرب چلے ہاں کاروبار لی تے امی دعا کریو رب برکت دے وے۔ پہلے دن بچہ کاروبار جاوے ماں دعا ماں دے دی، باپ دعا دیندہ، مرشد دعا دے دے، پر جدو کملی والے ٹورے نا جب پہلی بار کاروبار کرن تے نہ ماں سر تے تے نہ باپ سر تے، پھپیاں تے چاچے تائے سارے کٹھے ہو گئے۔ کملی والے نو سیدھے لا کے جدو ودیا کرن لگے نا تے پھپو صفیہ نے ویکھا میرے نبی دیاں اکھاں چتھرو۔ نوجوانوں سیدہ صفیہ قریب آکے کہنے لگیاں میں سونے رونا کیوں ہے؟ میرے آقا نے رو کے فرمایا پھپو جی منو میری امی یاد آئی، آج میں نے اپنی ماں ہویا میں نے یاد آئی، میں نے ابو جی یاد آئے، آج کدے میری ماں زندہ دی سینے لا کے دعا ماں دے کے ٹور دی، آج کدے باپ زندہ دا میں نے بڑی شفقت نال ٹور دے۔ سیدہ صفیہ بھی رونے لگے پہیاں، نبی کریم دے چاچے تائے بھی رونے لگے پہ، سرکار سینے لگے روئی جا رہے۔ میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہووے، پیر مرنے کنڈ خالی، اے ماں باجے محمد بخشاؤ، کون کرے رکھوالی، بھائی ماں باجے محمد بخشاؤ، کون کرے رکھوالی۔ اے ٹر گئے نے دل دارے دلان دے بدنوں چھچے محاروان، اجڑی بستی ندری آوے، کنڈ دیتی جدی آراؤں، بھائی اجڑی بستی ندری آوے، کنڈ دیتی جدی آراؤں۔ ساری زندگی میرے نبی نے اپنی ماں کے باپ دے بغیر گزاری۔ پھر سے قبلہ اج ماں تے باپ روندے کرلاندے نے کہ میرا پتر میں نو بلاندہ نہیں، پر ماں پہ دی قدر ویکھنی ہوئے تے اپنے پنڈ عید والے دن ویکھی ماگر شریف والیو۔ عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے عید مناندہ ہوندہ ہے، پر جنہ دی ماما تے باپ ٹر گئے نا، وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ قبرستان جاندے نے۔ لوگ عید منا دے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندہ ہوندے، کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوندے۔ وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہوں نے پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندے۔
کونین دے والی نو اپنی ماں تے باپ اس ویلے خوشی دے موقع تے یاد آئے میرے آقا روئی پھوپھیاں نے چاچیاں نے تسلی دے کے ٹریا قافلہ ٹریا تے اماں خدیجہ محل دی اوپر والی چھت تے ٹر گئیاں تے پہلی بار مصطفیٰ نو جدو جاندہ ویکھیا نا تے فرما دیا میں نو پہلے دن سونے دیا اڑیکا لگ گئیاں ادھر قافلہ ٹریا مکے تو تھوڑی دور گزرے تے اچانک قافلہ رک گیا نبی کریم نے میسرہ نو بلایا فرمایا قافلہ کیوں روکیا وہ کیا لگا دو اونٹ بیمار ہو گئے نے ٹر دے نہیں قافلہ اگے اگے جاندے تے اونٹ پیچھے پیچھے جاندے نے حضور نے فرمایا یا اونٹ لے آیا تے یا منو لے جا کہنے لگا جی اونٹا تو اٹھیا نہیں جاندہ تو سائیں جانا ہے نبی کریم اونٹا دے قریب آئے انہاں دی کانڈ تے یداللہ والا ہاتھ پھیریا میسرہ کہندہ میں ویٹ کے حیران رہ گیا اگے قافلہ اگے اونٹ پیچھے سن ہون اونٹ اگے تے قافلہ پیچھے سی میسرہ کہنے لگا میرے ذہن چ خیال آیا کہ آگل جا کے تے واپس خدیجہ نو سنا مولا تھوڑا جا اگے قافلہ گزریا نا میسرہ کہندہ کہ میں دوران سفر وکھیا کہ محمد دا سایہ کوئی نہیں اے میرا بھی سایہ ہے تو ہڈا بھی ہے دنیا دی ہر چیز دا سایہ ہے پر میرے نبی دا سایہ کوئی نہیں اللہ فرما سونے سارے نو دنیا تے دے دیتا ہے تینو قیامت نو دیواں گا جدو عرش تو علاوہ کوئی سایہ نہ ہویا تیرے غلامہ تے تیرا ہی سایہ کر کے معاف کر دے وہاں میسرہ کہندہ سایہ کوئی نہیں مصطفیٰ دا بے مثل نے محبوب بھی مثل بنایا وہاں جسم نہیں ہے تو یہاں سایہ نہیں ہے اگے ٹرے نہ تے ایک ریگستان آیا تے ریگستان دے اندر ریگستان دے اندر ایک عیسائیاں دا گرجائی اس عیسائیاں دے گرجے دے اندر ایک پادری ہے جدہ نام نستورہ راہب 400 سالوں دی عمر ہے تے ہر ویلے تسبیح تے اللہ اللہ پیا کر دے اتھو جدو ملک شام دے قافلے گزر دینے نا وہ دے قریب تو گزر دینے آج بھی جدو ایک قافلہ گزریا نا تے نستورہ راہب پہلی بار اپنے گرجے چو باہر آیا اپنے معبد عبادت خانے چو باہر آکے نا تے قافلے دے میسرہ نو پوچھا دا جڑا قافلے دے سردار ہے کون ہے میسرہ کہنے لگا ہوتے میں بعد چندہ سنگا پہلے تو دس کے قافلے تو روز گزر دے تو اس گرمی دے موسم چکا دے کسی نے چھاویں نہیں بیٹھن دی اجازت دیتی اپنے گرجے دا دروازہ نہیں کھول دا پانی نہیں پیلان دا تے آج کے میں باہر آئے ہیں نبی پاک دے چہرے بال بے کے کہنے لگا جس سچی پوچھے تے آج تیرے قافلے دا سردار بڑا سونا ہے میسرہ نے دسیا کہ دا نام محمد اے مکہ دے عربیاں دا سردار تے قریشیاں دے سردار تے کعبے دے متولی دا پوتا ہے نوجوانوں پادری میسرہ نو کہنے لگا میں سوال سے باہر آیا ہوں کہنے لگا میں انجیل دے پڑھیا یہ تھے ایک نبی گزرے گا آخری نبی نے سے درخت دے نیچے آرام کرنا ہے کہنے لگا او دن گیا تے اج دا آیا ہوں اس درخت دے سامنے بے کے بیخدہ رہا ہوں اج تک اسے اس درخت دے نہ ٹیک نہیں لگائی کیونکہ دن اللہ آخری نبی ٹیک لگاوے گا جدو محمد نے ٹیک لگائی میں سمجھ گیا آخری نبی ہے کہنے لگا میں سرائے اللہ دا آخری نبی ہے کہنے لگا لوگی سمجھ دینے میں 400 سال تو عبادت پیا کرنا کہنے لگا جے سچی پوچھیں عبادت تے بہانا سی میں تے محمدی راہ وچ کلی پا کے بیٹھا رہا کہنے لگا میں تے محمدی راہ چ بیٹھ کے میں تے محمدی راہ چ کلی پا کے زندگی گزاری ہے میسرہ کہندہ میں نے خیال آیا گل بھی جا کے خدیجہ نو سناما گے ہن ملک شام آ گیا ملک شام دے وچ آ کے نا تے اج میں جمعہ بازار لگ دے اتوار بازار کدھر بدھ بازار لگ دے مختلف جگہ تو تاجر آ کے تے اپنی دکانہ سجاندے نا انج اوتھے بازار لگدا سی ملک شام وچ لوگ اپنی دکانہ سجاندے سن پھر منادی کراندے سن کہ آؤ فلاں جگہ دا سامان آیا آ کے خرید لو ملک شام والے جدو پہنچے نا میسرہ کہندہ کہ اجے سامان لگایا نہیں دکان سجائی نہیں منادی کرائی نہیں اگے اسی گاکھ اڑیک دے ساں علامہ ملا جامی نے شواہد النبوہ چ لکھیا کہ اج تے عجیب ہی منظر ہو گیا میسرہ کہندہ کملی والے میرے کول کھلو گے جڑا شامی ادھروں بھی گزرے او بھی میری دکان تے جڑا ادھروں گزرے او بھی میری دکان تے کہہ لگا جے سامان لگایا نہیں دکان شروع کیتی نہیں منادی کیتی نہیں تے گاکھاں دیاں کتاراں لگ گئیاں میں حیران ہاں کہ اج ہو کی گیا کہہ
کہنے لگا کہ میں دھڑا دھڑ سامان بیچ رہا اور حیرت دی بات یہ کہ مومو منگی قیمت لوگ دے رہے نے کو بارگیننگ نہیں کردا سودا نہیں کردا کہ اتنے نہیں اتنے لے لو کہنے لگا میں حیران ہویا کہ لوگ سودا نہیں کر رہے میں سر کہندہ میں تھوڑا جا ریٹ بڑھا دیتا پھر بھی کوئی نہ بولے کہنے لگا میں دوپہر تک ریٹ ڈبل کر دیتا چیزاں دا پھر بھی کوئی نہ بولے جس قیمت میں مانگنا لوگوں سے قیمت سودا خرید کے جا رہے میں سرا کہندہ میں نے خیال آیا میں بڑا سیانہ تاجر ہو گیا میں ڈبل قیمت سامان بیچنا یہ وجہ سی جڑا اماں خدیجہ دے پہلے قافلہ جڑا حضور لے کے گئے اماں خدیجہ نو کئی گنا زیادہ منافع ہویا ڈبل قیمت سامان بک رہے اچانک نبی کریم آرام کرنا اندر خیمے چلے گئے تھے کہ بابا وڈیرا آیا تے میں سرا کہندہ باقی سارے گاہ کی چلے گئے میں ہی آنکھیں انہوں کی ہو گیا ایک بابا آیا انہیں کو کمبل پسند کیتا کہنے لگا ایک کمبل کتنے دائے میں سرا کہنے لگا میں ڈبل قیمت دسی نا تے بابے نے غصے نہ گھوری پا کے میرے والے کیا تے کہنے لگا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے میں سرا کہندہ میں نے خیال آیا کہ صبح دا تے بولیا کوئی نہیں ای کیوں بولے میں سرا دی تے بابے دی گرما گرمی ہو گئی تے بابا بڑے غصے چ بول کے کہنے لگا جب ایک کمبل اتنے لینا تے میں سنیا تیرے مکے دے اندر ایک کعبہ ہے تے کعبہ چ 360 بت نے جڑا سب تو بڑا تہاڈا خدائی ہودا نا حبل ہے کہنے لگا حبل دی بت دی قسم اٹھا کہ کمبل اتنے دے تے میں اتنے دا خرید لواں گا چک بت دی قسم نوجوان ادھر بابے دے لبا جو جملہ نکل گیا کملی والے تک پہنچ گیا نبی کریم اپنے حجرے جو پڑے جلال نال پا رہے ہیں بابے والوے کے فرمان لگے بابا سودا خریدنا ہی خریدنا ہی خریدنا نہ خرید اساں کدے جھوٹے ربا دیا قسماں نہیں چکیاں بابے دی نگاہ کملی والے دے چہرے تے پہ گئی ہاتھ جوڑ کے کہنے لگے سنیا ناراض نہ ہو جی میں آکھیں گا اویں کر لواں میں بے کے حیران رہ گیا ہوں بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا ہوں میں ذرا کہندہ میں نو پھر پتہ لگیا ہوں اے مال دا سودا نہیں پہ آندا محمد جمال دا سودا پہ آندا ہے نوجوانوں سارا سامان بک گیا ہوں ادھر میں ذرا نے مکے پہ گاؤں بھیجا قافلہ واپس آ رہا ہوں اما خدیجہ محل دی چھت تے آ جاندیاں نے تو روز سرستے والے بیخدیاں نے جیڑا راہ شام تو مکے والی آ رہا کدو کملی والا آوے گا کدو کملی والا آوے گا اسی بھی یہ سیواؤں سے بیٹھے ہیں کدو کملی والا آوے گا اسی بھی یار دی محفل سجا کے اما خدیجہ نے بھی روزانہ بیکھنا تے بے کے فرما دیا نے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دام دیوا بالیا یاد تیری دام دیوا بالیا سنیا بھی جا بلیل زلفا بس بس اپنا تے نال دے دا ہاتھ چکو اس طرح کر کے انجنی اج اس طرح کر کے کھٹورے بناؤ جڑا کمائی تے پال دا بے شک نہ بولے اور جدا لنگر مدینے ہوندا نا وہ اج انج آواز مارے یا کملی والا اجے تے یا سانو بلا لوے ہم سارے مل کے پڑھیے آوی جا دلیل زلفا بالیا اے زلفا بالیا ہن آوی جا دلیل زلفا بالیا آمی آمی ناچر لاوی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جا بلیل زلفا بالیا سہ بار چڑی کو پھیتے تے میں اتری سہ باری ان تے آجا
کملی والیا پونجتے ہوتے میں ہاری آوی جا باللیل زلفا والیا کملی والیا ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل علی عمر ورگا نہیں ساڑھے کل حیاء عثمان والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں ادیق بھی اویس والی نہیں پر جے کدے آ جائے تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ آئی تو مل کے پڑھئے آوی جا باللیل زلفا والیا اے زلفا والیا ہنیا بھی جا باللیل زلفا والیا اچانک مکے دی گلی چ شور مچیا قافلہ آ گیا نبی پاک دے پھپھو تے چاچے تائیاں آئے تے حضور نو گھر لے گئے اما خدیجہ میسرہ نو کمرے چ لے کے گئیاں تے جا کے فرما دیا وے میسرہ وے سچی دسی میں کی ویکھ کے آئے ہیں میسرہ نے دسیا اونٹ ٹھیک ہو گئے سایہ کوئی نہیں پادری نے آکھیا نبی ہے بابے نے آکھیا تے ڈبل قیمت سودا خرید گیا تے ایس واری منافع بھی بڑا ہویا ساریاں گلنا سنائیاں تے اما خدیجہ فرما دیا وے چنگیاں ہی سنائی جانا وے کوئی اونجدی بھی سنا تے میسرہ کہنے لگا کہ میں سنا ما رتبہ کروں بیان کی اس بے مثال دا اے رتبہ کروں بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمنہ مائی دلال دا اما خدیجہ نے اسے ویلے نفیسہ نو بلایا اکھیا محمد دے گھر میرا رشتہ لے کے جا ادھر میرے نبی دے چاچے تایانوں تے پھپھیاں نو فکر سی محمد کاروبار کی کرنگے جوان ہو گئے ماں دا سایہ کوئی نہیں باپ دا سایہ کوئی نہیں کاروبار کی کرنگے تو آوازیں کملی والے تو میرے بوے بیٹھا رہے یہ دنیا دی ملکہ چل کے تیرے بوے نہ ہوئے تو منو محمد رب کون آکھے گا حضرت نفیسہ رشتہ لے کے آئیاں تے میرے نبی دے خاندان نے رشتہ قبول کیتا ہون برات ٹوری میرے نبی دی سناواں اوچا یہ بولو یہ ساری تمہید تقریر تو ہون شروع ہوئی ہے بھائی نوجوانوں اما خدیجہ دلہن بن گیا میرے آقا دولہ بن گئے مکے دی گلی چ میرے نبی دی برات جا رہی نبی کریم دے چاچے براتی تائے براتی پھپھیاں براتی نہیں قریش دے عمرہ رؤسا سارے عرب دے سردار براتی نے کیڑے بلے کو چند دن دے بعد یہ صبح اس دولہ رانجہ میاں دی برات جاوے گی دیکھے جے سارے رشتہ دار تے عزیزانوں ایدے والدین و بہنہ بھائیوں بڑی خوشی ہوئے گی پر جنہوں سب کو پوتا چاہے ہوئے گا او دولے دا بچپن دا یار ہوئے گا کیسا منظر ہوئے گا مکہ دی گلی چ محمد دی برات جا رہی جنہوں سب کو پوتا چاہے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق ابو بکر صدیق برات آئی اما خدیجہ دے محلے خطبہ نکاح پڑھیا گیا حق مہر وچ اونٹ تے سونا پیش کیتا گیا برات چلی گئی تے دولے نو اما خدیجہ نے گھر ہی رکھ لیا ہن شادی دی آئی نا پہلی رات تے اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے تے محمد دے قدمہ چ رکھ دیتی ویسے سچی بولاں تے تھے سبحان اللہ کہنی سے اور دولت کتنی سی علماء فرماتے نے سیرت نگار کے سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف نبی کریم بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھی یانے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نو کملی والے نظر بھی نہیں سنا رہے آج دی عورت 40 سال اپنے مرد نال گزار کے نا تے آخر تے آکے کہہ دیئے جدو دی تیرے گھر آئیاں نا ویکھے کچھ نہیں کھادا ہی کچھ نہیں
اور اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات ارباں کھرباں دی باپ دادے دی دولت کملی والے دے قدمہ تو وار دیتی دولت قدمہ چرا کے کہنے لگی سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری اے میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری میں گڈی ہاتھ ڈور خسم دے جیوں رکھے تیوں رہنا جائز نہیں بچ شریعت اے مندہ خسم نو کہنا اکھیا سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری پھر کملی والا تیری امیری تو بھی صدقے جاواں میرے نبی نے صبح دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ وڑ دیتی تے اماں خدیجہ نے نہیں آکھیا میں کماندیاں زندگی لگائی ہے تساں وڑ دیا رات بھی نہیں لائی پھر اللہ نے 4 بیٹیاں تے 3 بیٹے عطا فرمائے میری ملت نوجوانوں ایک بیٹا حضرت ابراہیم حضرت ماریا قبطیہ چوں باقی ساری اولاد اللہ نے کملی والے نو اماں خدیجۃ الکبریٰ چوں عطا فرمائی اچھا جی وہ بھی مرض کر دینا جی شادی دا موقع ہے بس ایک بات میں اس حوالے نہ عرض کر دے میں نوجوان دی شادی ہے آج کل میاں بیوی چو پیار بہت ہوئے نا تو انہوں پتہ ہے گھر والے تے رشتہ دار پتہ کی کہندے نے نوجوان دے بارے او میں جملے نہیں بولنا چاہتا مگر کہندے نے مگر اے یاد رکھیو میاں بیوی دی آپس دی محبت نبی پاک دی سنت ہے ایک دن اما عائشہ صدیقہ تے حضور کٹھے بیٹھے اما عائشہ صدیقہ نے حضور نو عرض کی تھی یا رسول اللہ اے ذرا دسیا جے تو انہوں میرے نکنوں کو پیار ہے نہیں سمجھے جگ کرے نبی نال پیار رب کرے نبی نال پیار تے او نبی نو پیاں پوچھ دیاں دسو تو انہوں میرے نا کنہ کو پیار ہے پھر واہ مدینہ دے تاجدارہ تیرے دسن تو بھی صدقے جاواں اے نوجوان تے دولا میاں میرے والوے کیوں درہ اے انج کر کے نا میرے نبی نے اپنی کملی دا کونا مبارک پکڑیا تے کونے مبارک نو اے ایسا کر کے نبی پاک نے گرہ لگائی تے گرہ لگا کے نا تے زور نہ پیچ کے نبی کریم فرما دینے عائشہ میں نو تیرنا لینا پیار ہے اس دن تو بعد جدو کملی والے تے اما عائشہ نے کٹھیاں بیٹھنا تے اما عائشہ نہیں سن پوچھ دیاں پیار کنا کوئے پوچھ دیاں سن او گنڈ دا کی حال ہے نبی کریم نے فرمانا عائشہ اوہیں پکی ہے اوہیں پکی ہے موبائل دا دور انٹرنیٹ دا دور 2025 عیسوی ہے اتنا ماڈرن دور ہے مانگٹ والیو تھوڑے اتنے بڑے اجتماع چکے نوجوان آج بھی اٹھ کے دعویٰ نہیں کر سکتا کہ آسی صاحب میں سویرے اپنی بیوی نہ دوڑ لگانا نہیں نا پر ویکھ میرا نبی کنا ماڈرن ہے کہ اما عائشہ صدیقہ فرما دیا میری تے اب حضور دی شادی ہوئی تے فرما دیا نبی کریم نے میں سفر تے جاری تے حضور نے فرمایا نا عائشہ میرے نہ دوڑ لگانی ہے اما عائشہ فرما دیا میں دبلی پتلی سا میں دوڑ لگا دی تھی میں نبی کریم تو اگے گزر گئی اس دن تو بعد جدو بھی کٹھے بیٹھنا تھے عائشہ نے کہنا میں اگے لنگ گئی سانا فرما دیا کچھ وقت گزریا تے میرا جسم فربا ہو گیا ایک دن حضور نے میں سفر تے جاری تھے حضور نے پھر فرمایا عائشہ میرا دوڑ لگانی ہے فرما دیا میں پھر دوڑ لگا دی تھی پر آج اگے حضور گزر گئے تے او اگے جا کے مڑ کے میرے نبی نے فرمایا عائشہ ہن میں نے نہ ماری ہن میں جیت گیا ہوں آسی میرے نبی دا کردار نبی کریم ایک دن غسل کر کے باہر آئے اما عائشہ صدیقہ جوان دا آٹا لے کے باہر کھڑیاں تے نبی پاک دے جسم تے مل دیتا حضور نے بیک کے فرمایا عائشہ ایک ہی کیتا اج دا شوہر ہوندہ تے منہ تے تھپڑ مار دیندہ کہ میں ہون غسل کیتا تو پھر جسم دے تے آٹا مل دیتا ہے پر میرے نبی دا انداز بھی حضور نے فرمایا عائشہ ایک ہی کیتا ہے عرض کر دی یا رسول اللہ آپ ہی تے کہہ دیو کہ جوان دا آٹا ملے تے بندہ گورا ہو جاندہ ہے
تے میں اس تو ملے نبی پاک واپس گئے واش روم میں دوبارہ غسل کر کے باہر آئے اے جڑا ساڈے بیڑیاں چ جو لڑائیاں جھگڑے ختم نہیں نہ ہوندے او دی وجہ ہے کہ اساں اپنے بیڑیاں دا ماحول اپنی مرضی دا بنا جائے میں ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے بیڑے دا ماحول محمد دے بیڑے والا بنا لے ویکھی تیرے گھر چوں ساریاں لڑائیاں ختم ہو جان گیاں بے برکتیاں ختم ہو جان گیاں اپنے بیڑیاں دا ماحول نبی دے بیڑے والا بناؤ